أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله ومولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سپڑو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله اے رمال درود پاک پڑھو ہے تو مشکل جب ویلا پڑھنا لا کی کریے پھر ٹائم بھی کافی ہو گیا موسم دے اپنے تقاضے نے پر عشق دے اپنے تقاضے نے بولیے نہ تے گل نہیں بننی تے ہون دعا جانا بھی ادوں میں جدوں دعا ہوے گی اور میں انشاءاللہ العزیز یہ نہیں سوچاں گا کہ میں ہن جنی لیٹ واری آئی تے اونا ہی لیٹ کرا نہیں جنی لیٹ واری آئی اونی چھتی ختم کرا گے اے تسلی رکھیا جے تو جے پوری تسلی ہو گئی ہے تو پھر ہن محبت نہ درود پاک پڑھو صلاۃ و سلام علیکہ یا دل سوہنے نال لا بیٹھا دل سونے نال لا بیٹھا اپنی اپنی گل کر دے جائیے دل سونے نال لا بیٹھا اپنی بات بنا بیٹھا دل سونے نال لا بیٹھا اپنی بات بنا بیٹھا دل سونے اور آوے گا کرم والا زلف والا آوے گا سونا کرما والا محفل نات چیا بیٹھا محفل نات چیا بیٹھا اپنی بات بنا بیٹھا اللہ کرے مدینے چلے جائیے اے ہوئی کہندے جائیے دل سونے نال لگا ہے کہ نہیں لگا جے لائی بیٹھیاں پھر تھوڑا جنہ ٹیل بھی لا لئیے اللہ سلامت رکھے مل کے پڑھو دل سونے نال لا بیٹھا اپنی بات بنا بیٹھا جیوے حسن حسین دی جوڑی
وسنا حسین دی جوڑی پیار جنہ نال پا بیٹھا واں پیار جنہ نال پا بیٹھا واں اپنی بات بڑا بیٹھا واں دل سونے نال اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت میں آپ سرور کائنات تاجدار عرب و عجم شاہ کونین صاحب کعبہ حسین حامل قرآن خلق قرآن اطہر الطاہرین اکمل الکاملین وارث مؤمنین افضل و بہترین خاتم الانبیاء جلوہ حق نما شمع غار حراء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دندر حدیہ درود و سلام عرض کرنے تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر تشریف فرما جملہ مہمانان گرامی اشاقان رسول آج دی بابرکت تقریب بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے فضل دے نال انعقاد پذیر ہے جس دے اندر سانو تمام نو بیٹھنا نصیب ہے اللہ کریم ساڈا بیٹھنا اٹھنا پڑھنا سننا آنا جانا اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرمائے خالق کائنات قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے مبارکباد دے مستحق نبانیان محفل بالخصوص محمد صدام حسین مرتضی حاجی رحمت علی اور دیگر برادران جنہوں نے بڑی محنت دے نال اج دی اس بزم دا اہتمام کیتا اللہ منتظمین دا انتظام قبول فرمائے خطاب بھی تساں پہلے سن چکے ہو بڑی دیر تو احباب تشریف فرماؤ ساڑھے نالو زیادہ تسی سلام دے مستحق ہو کے تسی سب تو پہلے آکے بیٹھے ہو اور ساڑھے نال اینڈ تے جاؤ گے اللہ کریم تواڈے جذبے نو تواڈے اس ذوق نو سلامت رکھے اللہ کریم حضور دے ذکر دے صدقہ دل دیاں تمام نیک خواہشات نو پورا فرمائے عزیزان من اللہ کریم دا پاک کلام میرے مالک نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض فرمایا اے رسول نے اساں بعد نو بعد دے اوپر فضیلت عطا فرمائی ہے کچھ ایسے نے منہم من کلم اللہ ورفع بعضهم درجات کچھ او نے جنہ دے رتبے اساں بلند کر چھڑے او نے جنہ دے نال اساں گفتگو کی تھی خود پر دی سرزمین تے بیٹھن والے ہو اے بات یاد رکھیا جے منصب نبوت اور منصب رسالت دے اندر سب برابر نے نبی ہون دے اندر رسول ہون دے اندر کوئی فرق نہیں لا نفرق بین احد من رسولی رسول ہون دے اندر کوئی فرق نہیں لیکن مرتبہ مقام شان اور شوکت اللہ نے ہر نبی نو ایک جیسی نہیں عطا فرمائی اپنی حکمت دے نال اپنی مہربانی دے نال کسے نو کتنی شان عطا فرما دیتی کسے نو کتنی شان عطا فرما دیتی اور اس بات دے اوپر سب دا اتفاق ہے سارے نبیاں رسولان دی لسٹ دے اندر جی دے ورگا کوئی نہیں نہ آیا او نبی تیرا تے میرا لجپال نبی ہے اولی بولو متا کو سننا لبے تواڈی سبحان اللہ اس ٹھنڈے موسم دے اندر جذبات نہیں جمنے چاہیے جذبات جی میں گرم ہون گے تے اس سردیوں جو دور ہو جاوے کہ ذرا ذوق نال بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ انبیاء اور رسول دی لسٹ دے اندر ساڑھے آقا دی شان ورگا کوئی نبی نہیں آیا اللہ پاک نے اپنے محبوب دی عظمت نو جس انداز دے اندر بلند فرمایا کسے نبی دا اے انداز مقدر نہ بنیا قرآن پاک نو پڑھ کے دیکھ لیے احادیث نو پڑھ کے دیکھ لیے اس بات دے اندر اختلاف تے ہے ہی نہیں اس بات دے اندر دو رائے تے ہے ہی نہیں لیکن اگر دلائل دی دنیا دے اندر بات کی تھی جائے تو پورا قرآن عظمت مصطفیٰ نو بیان کرتا ہے پورا قرآن حضور دی عظمت نو بیان کرتا ہے پہلے انبیاء دے تذکرے کر کے اللہ اپنے نبی دیاں شانہ نو بیان فرما رہا ہے یہ بات یاد رکھے آجے اللہ پاک نے اپنے لوگاں دی توجہ دلان واسطے انبیاء دا انتخاب فرمایا انبیاء دنیا تے آئے لوگاں نو اللہ دی ذات دا رستہ دکھایا دسیا لوگوں سچا رستہ آجے ادھر ٹرگو تے اللہ دی ذات وال چلے جاؤ گے انبیاء آئے اپنے اپنے دور دے اندر انہاں تبلیغ فرمائی ہر دور دے اندر ماحول رہا ہے کہ منن والے بھی رہنے تے انکار کرنے والے بھی رہنے گردنہ جھکا دینے والے بھی رہنے اور اکڑن والے بھی رہنے
جھک جان والے دے انداز اور ہوندے نے تے آکڑن والے دے انداز اور ہوندے نے. قرآن پاک نو جدو پڑھیا جاندا ہے انبیاء دی تبلیغ نو پڑھیا جاندا ہے. اللہ دے نبی نوح علیہ السلام آپ دی میں بات کراں تے قرآن پاک ارشاد فرماندا ہے کہ جدو آپ لوگاں نو تبلیغ کردے سن تے لوگاں نے اگے آپ دے نال بد کلامی دا اظہار کیتا، کہن لگے انا لنراک فی ضلال مبین. اے نوح تو تے کہنا کہ میں نبی ہاں، ساڈے کول پوچھ اسی تینوں کی کہنے ہیں. آپ نے فرمایا تسی کی کہندے ہو؟ معاذ اللہ بولے، کہن لگے اسی تے سمجھنے تسی بڑے بڑے گمراہ جے، بڑے بڑے تسی گمراہ جے. بد کلامی کی تھی. اللہ پاک دی بارگاہ دے اندر نبی نوح علیہ السلام نے عرض کی تھی میرے مولا میں تبلیغ کرنا وا، انہاں کو بڑی عجیب بات کر دیتی. ہن کی حکم فرمایا انہاں گل کیتی، اے میرے نبی تو انہاں نو جواب دے، تو جواب دے. اللہ دے نبی نوح علیہ السلام نے خود جواب دیتا، فرمایا یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین. فرمایا اے میری قوم میں گمراہ نہیں جے بلکہ میں تے اللہ دی ذات والو رسول بن کے آیا جے. اللہ دے نبی نوح علیہ السلام خود جواب دے رہے ہیں. آپ نے جواب دیتا، فرمایا یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین. قوم بولی کہنے لگی اے نوح اسی تینو گمراہ سمجھنے. اللہ دے نبی خود قوم نو جواب دے دینے، فرمایا لوگوں میں گمراہ نہیں جے، میں اللہ واللہ رسول بن کے آیا. واری ہود علیہ السلام دی آپ تبلیغ فرما رہے. قوم بولی کہنے لگی لنراک فی صفاحۃ وَإِنَّا لَنَظُنُّكَ مِنَ الْكَاذِبِينَ. اللہ دے نبی ہود علیہ السلام دی قوم آپ نو کہنے لگی اے ہود اسی تینو بے وقوف سمجھنے ہوں، اسی تینو جھوٹا سمجھنے ہوں. اللہ نے فرمایا اے میرے نبی انہوں جواب دے. اللہ دے نبی ہود خود جواب دے دے ہوئے فرما دے یا قوم لیس بی صفاحۃ ولکنی رسول من رب العالمین. فرمایا اے میری قوم میں بے وقوف نہیں جے، میں تے اللہ واللہ رسول بن کے آیا ہوں. نبی خود جواب دیتا. واری آئی موسیٰ علیہ السلام دی. فرعون نے بد کلامی کی دی کہ لگا انی لأظنک یا موسیٰ مسحورا. اللہ دے نبی موسیٰ خود جواب دیتے ہوئے فرما دینے انی لأظنک یا فرعون مسحورا. جدو باری آئی شعیب علیہ السلام دی قوم بولی کہنے لگی انا لنراک فینا ضعیفا لولا رہتک لرجمناک وما انت علینا بعزیز. قوم نے جب بد کلامی کی تھی اللہ دے نبی شعیب خود جواب دینے فرمایا یا قوم ارہتی اعز علیکم من اللہ. جس نبی نو بھی کسے گل کی تھی نبی آپ جواب دیتے رہے. جدو واری آئی ساڑھے آقا دی، جدو واری آئی اللہ دے اپنے محبوب دی، قوم نے اعتراض کیتا. قوم بولی کہنے لگی یا ایوہ الذی نزل علیہ الذکر انکا لمجنون. قوم کہنے لگی لست مرسلا. جب قوم نے اعتراض کیتا محبوب نے عرض کی تھی مولا ان کی حکم رب نے فرمایا محبوبہ
پہلے نبی خود جواب دے رہے ہن تو نہیں بولنا تیرے والوں میں بولاں گا تیرے والوں میں جواب دیواں گا ویکھو تے صحیح عظمت مصطفیٰ ویکھو تے صحیح شان مصطفیٰ ویکھو تے صحیح مقام مصطفیٰ ویکھو تے صحیح رفعت مصطفیٰ پھر میں کیوں نہ کہوں سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی پنڈال اندر بیٹھنے والے ہو اور ہلکے حضور دی عظمت کی گل کریے میں کہاں سب سے اعلیٰ تسا کہنا ہمارا نبی سب سے اعلیٰ کچا بندہ بھی نہ بولے شک والا بھی نہ بولے پکا تو ضرور بولے سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ذرا غور فرماؤ نا سارے نبی خود جواب دے رہے محبوب دی باری آئی فرمایا محبوبہ تو نہیں بولنا ہن تیرے والوں میں جواب دے وانا یہ عظمت مصطفیٰ ہے یہ مقام مصطفیٰ ہے پھر میرا یہ بھی کہنے دل کردہ ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں بس تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے ساڑھے آقا دی کیا بات ہے ساڑھے آقا کتنی شانہ والے نے ساڑھے آقا کتنے مقام والے نے اس کے محبت نال بیٹھنے والے ہو سنو سنو اپنے آقا دی شان سنے آجے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دن ہوئے گا ساری مخلوق اللہ دی بارگاہ دے اندر جمع ہوئے گی اللہ پورے جلال دے اندر ہوئے گا انبیاء بھی گردن جھکائے کھڑے ہون گے ساڑھے برے کے گناہگار بھی پانی پانی ہو رہے ہون گے اللہ جبریل نو فرماوے گا جبریل جہنم نو میرے کول لے کے آؤ جبریل جہنم نو لے کے آؤ دی تیاری کرنے گے 500 سال دا عرصہ گزر جاوے گا اسی اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہوئیں گے جبریل 70,000 لگامہ ڈال کے جہنم نو لے کے آنے گے میرے آقا نے فرمایا صحابہ جہنم وچ بڑی خوفناک آواز آوے گی انبیاء دا دل بھی ڈر جاوے گا دوسری باری جدو آواز آوے گی انبیاء گھٹنے دے بل بیٹھ جان گے تسی اندازہ کر لو نبی ڈر جان گے ساڑھے بردے گناہگارہ دا کی عالم ہوئے گا جدو تیسری باری آواز آوے گی اللہ دے نبی ابراہیم عرضہ کریں گے مولا آج مینو بچا لے تیری خاطر میں بیٹے دی گردن تے چھری چلائی ہے آج مینو بچا لے تیری خاطر آگے اندر چلا گیا آج
بچا لے اج مینوں بچا لے موسیٰ علیہ السلام عرض کر لگے مولا اج مینوں بچا لے اج مینوں بچا لوی او موسیٰ جنہ دی اپنی بھی امت دا خیال کوئی نہیں اپنی عرض کر لگے مولا مینوں بچا لے اللہ دے نبی عیسیٰ عرض کر دے مولا مینوں بغیر باپ تو پیدا فرمایا مینوں پنگوڑے وچ بولن دی طاقت دتی ہے مولا بڑیاں شاناں نال نوازیا سی تینوں شاناں دا واسطہ اج مینوں بچا لے سارے نبی اپنی اپنی گل کردے ہون گے تیرے تے میرے لجپال کھڑے ہون گے رب فرماوے گا محبوبہ تو بھی کچھ منگتے سی محبوب عرض کرن گے مولا سارے اپنی گل کیتی ہے سارے اپنی گل کیتی ہے میں اپنی نہیں کردا اپنی امت دی گل کرنا جڑا نبی اپنی امت نال اینا پیار کردا ہے جڑا نبی اس ویلے بھی ساڈا خیال کرے گا پھر اسی کیوں نہ کہیے سب سے اعلیٰ اعلیٰ اجے بھی نہ بولو تے پتہ نہیں قیامت والے دن بولو گے ہن موقع دے بولو اظہار کرو یار کوئی نبی اپنی امت دی بات نہیں لوے گا ساڈے آقا ساڈی بات لین گے ساڈی خبر لین گے پھر اسی کیوں نہ کہیے سب سے اعلیٰ اعلیٰ اے عبدالغفور صاحب ذرا بولو نا تاکہ تہاڈی آنڈی گوانڈی بھی بولن سب سے اعلیٰ اعلیٰ سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے بالا والا یہ ساڑھے آقا دی شان ہے کوئی نبی اس ویلے اپنی امت دی گل نہیں کرے گا اللہ نے اپنے محبوب نے شان عطا فرمائی کہ اس ویلے بھی ساڑھے گناہگاراں دا خیال فرمائے کوئی نہیں بولے گا ساڑھے آقا بولنے گے اس تو بعد شان اور کی ہو سکتی اس تو بعد مقام اور مرتبہ کی ہو سکتا ہے کفار اعتراض کر دینے پہلے نبی خود جواب دے دے رہے محبوب دیواری فرمائے محبوبہ تو نہیں بولنا میری گل آئی تو بولے ہونا تیری گل ہے تو میں بولنا گا حضور دی عظمت ہے یہ حضور دی شان ہے قوم نے آکھیا یا ایوہ الذی نزل علیہ الذکر انکا لمجنون قوم نے کہا تسی مجنون جے اللہ نے فرمایا ما انت بنعمت ربک بمجنون سونا میں خدا کہنا وا تو مجنون نہیں ہے گا قوم بولی کہنے لگی لاستا مرسالا اوہ تسی تے اللہ والو آئے ہی نہیں جے اللہ نے جواب دیتا فرمایا یاسین والقرآن الحکیم انکا لامن المرسلین محبوبہ ایک کہہ دینے تینوں بھیجیا نہیں گیا میں خدا کہنا وا تینوں بھیجیا گیا یہ عظمت مصطفیٰ دا باب ہے یہ عظمت مصطفیٰ ہے شان مصطفیٰ ہے اللہ نے اپنے محبوب دی عظمت نو اس انداز دے نال بلند فرمایا اپنے محبوب نو ہر لحاظ نال با کمال بنایا اپنے محبوب نو ہر خوبی نال نوازیا ساڑھے آقا دی یہ شان ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا دربار لگا ہویا ہے توجہ ہے جی میں اپنے حساب نال ٹائم ایڈجسٹ کیتا کنی دیر تک میں گفتگو کرنے جو میں تانوں دسنا نہیں ہے گا ہے تھوڑی میں پہلے گل کر چکے ہوں لیکن میرا دل کہتا خود پروا لے کہ میں تواڈے سارے دی ذوق والی سبحان اللہ سنا تے ایک باری بولو ہاں سارے سبحان اللہ میرا دل کردا میں دعا دیواں یا اللہ جڑے اس تو اونچا بولے اپنے والدین نال عمرہ کرن ٹر جائے سبحان اللہ یا اللہ جڑا ہور محبت نال بولے اپنے مرشد نال ہی عمرہ کرن واسطے ٹر جائے سبحان اللہ اللہ سلامتی عطا فرمائے بول لو حضور دی محبت دے اندر بولنا چاہیے یار آج نہیں بولاں گے تے کدوں بولاں گے اس بولن دے اندر تے مان اور فخر ہے کوئی کسے دی محبت دے اندر بولے کوئی کسے دے پیار دے اندر بولے او خود پرد والے اسی کڈے خوش نصیب اسی مصطفیٰ دے پیار دے اندر پہ بولے اللہ سلامتی عطا فرمائے سنو اپنے آقا دی عظمت نو اللہ نے ساڑھے آقا نو کتنا مقام عطا فرمایا ہویا ہے حضور دا دربار ہے صحابہ بیٹھے ہوئے نے بندہ ایک کپڑے دے اندر لپیٹ کے بچے نو لے کے آیا بچے دی عمر کوئی سال نہیں بچہ کچھ 6 مہینے دا نہیں
بچہ جناب کو مہینہ عمر بھی نہیں رکھ دا 15 دنہ دا بھی نہیں 10 دنہ دا بھی نہیں او دی عمر اجے 1 دن دیئے 1 دن ہویا پیدا ہوئے نو گھر والے کپڑے دے اندر لپیٹے آتے حضور دی بارگاہ دے اندر لے آئے صحابہ بیٹھے ہوئے نے میرے آقا دی ذات نے بچے نو جدو ویکھیا اشارہ کر کے بچے نو فرمایا او بچیا 10 میں کون ہاں 10 میں کون ہاں پہلے دن دا بچہ بھول سکتا ہی نہیں تعارف کروا سکتا ہی نہیں میرے آقا دی ذات نے فرمایا 10 ہوئے میں کون ہاں اشارہ مصطفیٰ نے کر دیتا قوت خدا نے عطا فرما دیتی میرے آقا نے فرمایا 10 میں کون ہاں بچہ بولا کل لگا سونے ہاں تسی اللہ دے سچے نبی بن گئے آئے یہ ساڑھے آقا دی عظمت ہے ساڑھے آقا دا مقام ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا دربار لگا ہویا ہے میرے آقا کھجور دے تھلے بیٹھے ہوئے نے ایک بندہ آیا آقا کل لگا تسی کہندے ہو میں نبی ہاں فرمایا واقعتاً میں نبی ہاں میں نہیں ماندا فرمایا کہ میں ماننا ہے کہنے لگا جی اوتاں جڑا لگا نا کھجوراں دا گچھا تسی اشارہ کر کے انہوں اپنے کول بلاؤ تے پھر مننا گا اشارہ کر کے کول بلاؤ پھر مننا گا آپ نے جس ویلے اوپر منہ کیتا آپ نے اشارہ کیتا انج اشارہ کیتا فرمایا میرے کول آ اون دی کی جرت سی ٹٹدا نا آپ نے چہرہ مبارک اوپر فرما کے جدو اشارہ کیتا او کھجوراں دا گوشہ ٹٹیا تے حضور دی بارگاہ دے اندر فرمایا ہون ٹھیک ہے کہنے لگا جی ہو سکتا ہے ہوا نہ ٹوٹ گیا ہو سکتا ہے توڑے اشارے نہ نہیں ٹوٹا ہوا نہ ٹوٹ کے ڈگ پیا ہوئے اور فرمایا 10 کی میں ماننا ہے کہنے لگا جی ہون جتوں آیا ہے نا اگر تسی اشارہ کرو اتھے جا کے جڑ جاوے تو پھر مننا گا میں پھر مننا گا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انہوں حکم فرمایا جتوں آیا ہے اتھی چلا جا پھر انہیں اپنی اکھاں دے نال انہوں ٹوٹنا بھی ویکھا تے پھر واپس جا کے جوڑ دیا بھی ویکھے یہ ساڑھے آقا دی عظمت ہے ساڑھے آقا نو اللہ نے کسے حوالے نال آجز دے رکھے ہی نہیں کہ ہوئے دربار مصطفیٰ کوئی آکے گل کرے جی انج کر دے وہ تے نبی کہا نہیں ہے تے میرے کل ہو ہی نہیں سکتا فرمایا محبوبہ تیرے کل ساریاں طاقتاں نے تیرے کل جیڑی گل لے کے آوے محبوبہ تو عاجز نہیں تینوں ساریاں طاقتاں نے تو جیوے چاہویں ہوئے کر سکنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد النبی نعرہ تحقیق اللہ پاک نے اپنے محبوب نے عظمت اس قدر عطا فرمائی ہے میرے آقا تشریف فرمانے یزید ابن رکان آیا 300 بکریاں دے کولنے ہے کافر لیکن بکریاں لے کے حضور دی بارگاہ دے اندر آیا میرے آقا نے فرمایا یزید کی ارادہ رکھنا کہنے لگا میں تھوڑے نال کشتی کرنا واسطے آیا ہوں میں تھوڑے نال کشتی کرنا چاہنا ہوں اگر تسی میری کنڈ لگا لو میں 100 بکریاں تھانوں تحفہ دیواں گا اپنی ہار من کے 100 بکریاں تھانوں دے دیواں گا میرے آقا نے اے نہیں فرمایا میں کو کشتیاں کرنے واسطے نہیں آیا میرے آقا دی مرضی ایسی کسے حوالے نال بھی بندہ دائرہ ایمان دے اندر آ جائے میرے آقا نے فرمایا آ جا میں تیرے نال کشتی کرنا او یزید ابن رکانہ جنہوں اپنی طاقت دے بڑا مالے میرے آقا دی ذات نے جدوں دے ہاتھ وچ ہاتھ پایا کشتی کرنے والا پنجے اندر جدوں پنجا ملاوندا میرے آقا دی ذات نے اسے ہی انداز دے اندر جدو اپنا ہاتھ مبارک اپنی انگلیاں مبارک جدو او دیاں انگلاں وچ پائیاں نے میرے آقا نے تھوڑا جنا زور لگایا طاقت مان کرنے والا فورن ڈگ پیا او دی کنڈ لگ گئی کہنے لگا اے محمد مینوں ہرا دتا جی 100 بکریاں میں تھانوں دینا وا میرے آقا نو 100 بکریاں دے دتیاں تے کھڑا ہویا میرے آقا نے فرمایا یزید جاندا کیوں نہیں کہنے لگا جی دوبارہ کشتی کرنا چاہنا وا اگر دوبارہ بھی تسی مینوں ہرا لو میں 100 بکریاں ہور دے
دیواں گا۔ میرے آقا نے فرمایا آ جا، اور یاد رکھے جے سرکار نو بکریاں دی لوڑ کوئی نہیں، میرے آقا دی ذات بکریاں واسطے کشتی نہیں فرما رہی، میرے آقا دی ذات دی حکمت کوئی اور رہی۔ اے یاد رکھے جے آقا لین نہیں آئے، آقا تے ونڈنے آئے نے، آقا دی ذات تے تقسیم فرمان واسطے آئے نہیں۔ دوسری واری بھی اندھی کنڈ لگ گئی، بکری 100 گن کے حضور نو دے دیتی، باقی 100 بکری دے کھل رہ گئی۔ کہنے لگا جی دوبارہ آیا جے، اگر ہون میری کنڈ لگا لو میں بھی 100 بکری تھوانو دے دیواں گا۔ میرے آقا نے تیسری باری بھی کشتی فرمائی ہے، وہ دی کنڈ لگ گئی، 100 بکری مصطفیٰ دے حوالے کر دیتی، ہاتھ جوڑ کے کہنے لگا لاجو پالا مینوں پتہ لگ گیا ہے تو رب دا سچا نبی ہے، مینوں لگ گیا پتہ تسی اللہ دے سچے نبی ہو، تے جڑی گزری ہو دی معافی چاہنا میں مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر دے۔ فرمایا ایس کم واسطے میں تیرے نال کشتی بیاہ کردا سا، کلمہ پڑھا کے مسلمان کیتا، فرمایا بکریاں لے جائے تیریاں ہی نے، اے حضور تانوں دتیاں، فرمایا میں قبول کر لیاں، ہن تو کلمہ پڑھیا تے تحفے وچ میں تینوں بکریاں دینا وا۔ میرا اپنا بزرگ ایک وجدان ہے، اے جدو سرکار نے انج ان دے ہتھاں وچ ہاتھ پایا نا تے جدو مروڑیا ہے ظاہری طور تے ہاتھ موڑیا ہے پر حقیقت اندر کفر ہی موڑ چھڑیا ہے، تو پھر میرا دل کہتا ہے کہ میں معروف بولی بولنا جیڑی میں گل کرنا ہونا وا، تو میں ہون بھی کہنا چاہواں گا او کھیتیاں جیڑیاں سڑیاں لے، او کھیتیاں جیڑیاں سڑیاں لے، نبی پل وچ کیتیاں ہریاں نے، صلی اللہ دیاں لڑیاں لے، گلہار کھلا دے پائیے، آؤ ساریاں حورانی نبی دا رل مل شیرا گائیے، او کھتیاں جیڑیاں سڑیاں لے، او کھتیاں جیڑیاں سڑیاں لے، نبی پل وچ کیتیاں ہریاں نے، صلی اللہ دیاں لڑیاں لے، گلہار کھلا دے پائیے، چلو دیکھیے عرب دے ماہیلو، اس سہل عرش دے راہیلو، جل مول آزاد الہی لو، او تے صدقے صدقے جائیے، آؤ ساری حورانی نبی دا رل مل سیرا گائیے، آؤ ساری حورانی نبی دا رل مل سیرا گائیے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی شان ہے، آپ نے اودی کنڈ لگا دیتی، ہاتھ جوڑ کے کہندا لاجو والا کلمہ پڑھا کے مسلمان کر دے، میرے آقا دی ذات نے کلمہ پڑھا دیتا۔ سنو سنو آقا دی عظمت کنی ہے، اللہ نے اپنے یار نو شانہ کتنیاں عطا فرمائیاں ہوئیاں نہیں، اللہ نے اپنے یار نو کتنیاں بلندیاں عطا فرمائیاں۔ اللہ دا قرآن بولا فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ کریم نے فرمایا یا ایھا النبی إِلَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ کریم نے فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ کریم نے فرمایا إِلَّا
آتیناک الکوثر، اللہ نے فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ حضور دی عظمت ہے، حضور دا مقام ہے۔ اللہ پاک نے اپنے یار رو اے عظمت عطا فرمایا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا شداں مداں زیراں زبراں سب شان تیری وچ آئیاں، عامہ لوکاں خبر نہ کائیے تے خاصا رمضان آئیاں۔ حضور دی عظمت عالم کی ہے، اتنی عظمت اتنی شان۔ آج ساڑی دنیا دا ماحول ہے کہ اگر اللہ پاک کسی نے عزت دے دے وے نا، کسی نے کو رتبہ دے دے وے، بہت تھوڑے ویکنے جنہوں کو او دی کوئی شرم تے لج رہی دی تے اپنے آپ نو سنبھالی رکھ دینے، نہیں تے جناب وہ قابو ہی نہیں آتے۔ حقیقت گل حضور نو اللہ نے انہیاں شانہ دیتیاں، اتنا مقام ہے، لیکن آپ نے عاجز ہو کے زندگی گزاری ہے۔ یہ تھے ماڑی جنی کسی کو طاقت آ جاوے تے بندہ کسی نو سمجھ دے نہیں گلہ ہے اے کی شعب ہے میں نولی تکبر تے رعونت تے فرعونیت آ جاندی، لیکن گل یاد رکھے گئے کدی ہمیں اکڑے جنا پیسے تے مان کر کے، اپنی طاقت تے مان کر کے، اپنے تعلقات تے مان کر کے، ایویں کدی کسی تے ظلم و زیادتی دا بازار گرم نہ کرے جی۔ اللہ دی لاٹھی بے آواز ہے جدو وجدی ہے پتہ نہیں جے لگدا، نہیں تے تسی غور کر لو ایک وقت تے بادشاہی تے مزے لین والے دوسرے ویلے جیلاں دے اندر ہوندے نے۔ اللہ دی قدرت ہے، ہمیشہ عاجز ہو کے زندگی گزارو۔ اللہ کو شان دے دے وے اور جنی اللہ شان دے وے اونا عاجز ہو جائے۔ جدو بندہ اپنے اپنو نیمہ کر لیندے نا اللہ پھڑ کے اونچا کر دیتا ہے۔ سبحان اللہ۔ ساڑی طبیعت بن گئی اسی آپ تے اونچا ہونا چاہنے ہیں تے نال دے نو نیمہ کرنا چاہنے ہیں۔ میں ایک بڑی نا پیاری ایک ویڈیو دیکھ رہا سا، میں نے بڑا مزہ دیتا، میں اون دی ایک صورت توڑے سامنے رکھنا چاہنا ہوں۔ ساڑی موجودہ کیفیت ہے سی، دو بندے کھڑے سا، دوواں دے قد برابر، گل سمجھانا چاہ رہے سا، سمجھا جے ذرا کو۔ انہیں او دی موڑے تے ہاتھ رکھ کے نا انہوں زور لا کے تھلے بٹھان دی کوشش کی تھی۔ ظاہر بات ہے دو بندے کھڑے نے، ایک بندہ دوسرے نو بٹھانا چاہتا ہے، جدو زور لاوے گا انہوں تھلے کرے گا تے یقیناً انہوں تھلا کردہ کردہ آپ بھی تھلے ہوئے گا۔ یہ نہیں کہ انہوں تھلے کر رہے تھے آپ بالکل اومیں کھلوتا ہے، نہیں، انہوں جو تھلے کر رہے تھے نال آپ بھی تھلے ہو رہے ہیں۔ تو جے بندہ تھلے پے ہوئے بندے نو، تھلے بیٹھے ہوئے بندے نو اٹھانا چاہے گا، ایک باری جھکے گا تے انہوں جویں جویں چکے گا نال آپ بھی اوتا ہویا لگا جائے گا۔ اور دسیا گیا سی بیلیو جدو تسی زمانے دے اندر کسے ڈگے نو، کسے ہارے نو، کسے پریشان حال نو پھڑ کے اٹھاؤ گے نا تو تسی آپ بھی نال اٹھ جاؤ گے۔ تو جے تواڈی کوشش ہوئے اینو تھلے کرو، ایندہ بڑا سر اچھا ہو گیا ہے، دی گڈی چڑھ دی جاندی، اینو پڑھو نیواں کرو، تے کوششاں کر کے جدو بندہ نیواں کردا ہے نا تے او تے نیواں چلو ہو ہی جاندا ہے، نال کرنے والا بھی نیواں ہو جاندا ہے۔ لیکن اسی سمجھ دے نہیں نا، استاد نے نا اپنے شاگرداں نو پکانے پھلا کے دیتے، نال سوئیاں دے دیتیاں، کیا تواڈے کول 5 منٹ نے تے جیدہ پکانا سلامت رہے گا میں انہوں انعام دے آنگا۔ ان ہر ایک نے جناب اپنا پکانا بچانا شروع کر دیتا تو دوسرے دے پکانے نو پاڑنا شروع کر دیتا، پھلایا ہے سوئیاں کول نے، ایک نے ایک دا پکانا پاڑیا، ہون جندہ پاڑ گیا وہ کدو صبر نہ لوے نہ لے، انہیں دوسرے دا پاڑیا، انہیں تیسرے دا پاڑیا، کرتے کدے ٹائم موقع تے پکانے سارے پھٹ گئے۔ ان پریشان ہو کے کھلو گئے، استاد صاحب نے فرمایا پترو میں اے تے ضرور کیا سی کہ جدہ پکانا بچ گیا انہوں انعام دیواں گا، میں اے تے نہیں سی کیا بھی سارے دے نال پکانے پاڑنے بھی نہیں۔ فرمایا تسی یہ سوچو اگر تسی 5 منٹ چپ کر کے کھلوتے رہیں دے نا توڑے سارے دے سلامت رہ جانے سن، تانوں سارے نو انعام مل جانا سی، تانوں سارے نو انعام مل جانا سی۔ ساڑی کیفیت ہے آ بھی ساڑے کو لا جاوی، آ بھی ساڑے کو لا جاوی، اینو شہ لبے ہی کوئی نہ، اللہ جانے ساڑی یہ فطرت کیوں بن گئی، جنوں کو رب شہ دین دا ارادہ کر لو بھی انہوں روک کوئی نہیں سکتا، لیکن بندے دی کمینگی دا اظہار ہو جاندہ کہ بندہ کڈا کو اندر دا کمینہ ہے کہ انہوں کسی دی خوشی بارے ہی نہیں ہے۔
شخصادی اور دیگر بزرگاں دی اگر بات کی جائے، مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ بندہ فوت ہون لگا نا، ان دا بڑا مال سی، ان دے پتر سن لفنڈر جے، انہیں کہا میں بڑی محنت نال کمائی ہے تے میرے پترا دے ایویں اجاڑ دینی، کیوں نہ ہوئے میں اپنی کمائی دا کو بندوبستی کیتی جاواں۔ انہیں اپنے پترا نو کہا مینوں کاغذ قلم دے، میں وصیت لکھنی ہے۔ انہیں 2 الگ الگ کاغذاں دے اوپر وصیت لکھی، بند کر کے تے اپنے پترا نو کہنے لگا آ رکھو، جدوں میں مر جاواں میرا جنازہ رکھیا جاوے نا، پڑھن تو پہلے اے جڑا کاغذ ہے نا اے کھول کے پڑھنا ہے، تے آ کاغذ جدوں میرا جنازہ پڑھیا جاوے اودوں پڑھنا ہے۔ ٹھیک ہے جی، وہ مر گیا، چودھری ٹائپ بندہ سی، بڑی دنیا آئی، بڑے علاقے دے لوگ آئے، جنازہ پڑھن لگے نا تے پتر ایک بولا کہنے لگا مولوی صاحب ایک منٹ ٹھہرا جی، اے پہلے پڑھو کاغذ، ساڈے ابا جان دی وصیت سی۔ تو جس ویلے پڑھیا نا تے لکھیا سی کہ میری جنی جائیداد نا اے اونوں دینی ہے جڑا میرا جنازہ پڑھنا آیا پر انہیں جنازہ نہ پڑھیا، اے جائیداد انہوں دینی ہے۔ تو جس ویلے اعلان ہویا تے عوام پہ گئی سوچی لے بھی پیسے تے لبنے نے، پتہ ہے بڑا مال ہے، اے تے سارا ہی انہوں لبنا جنہیں جنازہ نہ پڑھیا، سانو کی آپے اے تے پتر تے رشتہ دار پڑھنا سی، نہ پڑھیں گے سانو پیسے لب جان گے، سارے ہی سائڈ تے ہو گئے۔ وہ کی بنیا تانوں اے سانو مال چاہیے تسی پڑھو جنازہ۔ بچیاں سوچے ابا ساری زندگی کمائی کر گیا ساڑھے واسطے، وہ تے انہیں محنتاں کیتیاں نے، تے ہون جے اساں لیا پڑھ جنازہ شاید سانو کو نہیں لبنی تے سارے پیسے لے جان گے۔ انہاں سوچا ہون کی کریے، انہاں کہا اسی بھی نہیں پڑھ دے، اسی بھی نہیں پڑھ دے، آ سائڈ تے کھلو۔ تو جے مولوی صاحب ویکھن بنیا کی جنہ لئی تو پاپ کماویں جے کتھے نے تیرے کر دے، وہ کوئی نہ پڑھے پیسے دے لالچ دے اندر۔ مولانا روم رحمت اللہ تعالی علیہ آئے ہائے، یہ مولانا روم نے جنہ مثنوی شریف لکھی، شیخ عبدالعزیز محدث دہلوی آپ فارسی دے اندر فرماندے نے معانی و مضامین مثنوی ماخوذ از مشکات نبوت است، فرمایا اے مثنوی شریف دے معانی تے مضمون جڑے نے اے نبوت دے مشکات وچوں لے گئے نے۔ اور مولانا جامی رحمت اللہ تعالی علیہ ورگے مولانا روم دی گل کرتے ہوئے فرماندے نے میں اس عظیم ہستی دے بارے من چے گفتم میں کی گل کر اس عظیم ہستی دے بارے۔ ہوں جدو سارے سائڈ تے ہو گئے نا، توجہ ہے جی، جاگ دے ہو، سارے سائڈ تے ہو گئے نا، کوئی بھی جنازہ پڑھنے واسطے ہوں تیار نہیں، 4-5 ملنگ اتھو کولو لنگو نہ کہا میت پئی جنازے تو لگتا ٹائم ہے تے کول جا کے جنازہ پڑھ لی، ویکھے تے منظر ہی ہوگا۔ بندے سائر تے انہیں مولوی صاحب جنازہ ہوگا، انہیں کہا نہیں، انہیں پڑھ دینے، انہیں کہا آ گلے تے آ باتیں سارے وکھرے ہو گئے، انہیں کہا چلو مولوی صاحب اگے ہو تو میں اسی پڑھنے جنازہ، سانو پیسے نال کوئی غرض نہیں، ساڑا سانو کھڑا کرو جنازہ پڑھاؤ۔ جنازہ گیا نا، جس ویلے پڑھیا دعا مانگن تو پہلے پتر نے دوسرا کاغذ کڑیا، انہیں کہا مولوی جی ابا وصیت کر گیا سی کہ جدو جنازہ پڑھیا جاوے نا تو پھر اینو کھول کے پڑھنا، اینو ذرا پڑھو۔ تو جس ویلے کھولیا تے پڑھیا تے لکھے ایسی، انہیں آکھا میری پہلی وصیت منسوخ ہے، تو انہیں میرا ہی ساری جائیداد انہوں دینی ہے جڑا میرا جنازہ پڑھے گا، جڑا میرا جنازہ پڑھے گا انہوں دینی۔ اور پتر بھی ویکھن تے جناب عوام بھی ویکھے اسی کر کی بیٹھے ہیں، سمجھایا ہے گیا ہے بیلیو۔ ہون جی میں او وقت گزر گیا تے سوچی پینا ہوئے اسی کیوں کر بیٹھے، فرمایا بندے کاٹے دا سودا نہ کر متا کل نو آکھیں ہوئے میں کی کر بیٹھا۔ آج موقع ہے نا کہ رات دا اتنا ٹائم تو ہاں جاگے ہو، اگر میں پوچھ لوں نا کہ عشاء دی نماز کنے کنے پڑھی تے ہمیں چاند ٹاویں نکلیں گے، دیکھو نا وہ تو ضروری ہے نا۔ پیغام مسئلہ ہے اگر اللہ نے سانو اتنی شان والا نبی دیتا ہے تو پھر ساڈا حق بنتا ہے کہ اسے شان والے نبی دی تعلیمات نو بھی سامنے رکھیا جائے۔ ہون نہ بولے جو ماتا کچھ ہون نہ لوے، اس تو بھی اونچا بولو تو کم چل جائے گا، اور اونچا بولو سبحان اللہ۔ کیوں باجی کل نو جو آکھنا ہائے ربا کی بنے، آج موقع ہے نا، آج موقع ہے کہ اسی اپنی اصلاح کر سکتے ہیں۔ اگر میں نے اجازت دیو تے میاں محمد بخش دی گل کر رہا ہوں۔ عارف کھڑی میاں صاحب آپ نے فرمایا جلنا لئی تو پاپ کماوے اج کتھے نے تیرے گھر دے جاندی ماری ڈرونا بنیا ہے تے ہاتھ نہیں دے ڈر دے سیس جوڑ
संगत दे डिठे ते आखर बिथा पईया छिन्ना बाजो एक पल नहीं सी लगदा ओ शक्लां याद न रहिया पहलिया वक्त बड़ी तेजी दे नाल गुजरदा जा लम्हा लम्हा मौत के करीब हो रहे इस तो पहला के कज़ा आ जावे इस तो पहला के ऐलान हो जावन हजरात अज फलाना दुनिया तो चला गया जी इस तो पहला के साडे तन दा लिबास भी कैंची दे नाल कट के उतारिया जाए इस तो पहले के लोगां दे कंधे ते सवारी करिए अपने मालिक दी तहलील से आ जाइए अल्लाह अपने बंदे नु अपने वाल बुला जाए रब फरमाना ला तक़नतू मिर रहमतिल्लाह ऐ मेरे बंदे मेरी रहमत तो मायूस ना होवी आना तेरा काम है बख्श देना मेरा काम है सुभान अल्लाह तो सही नहीं तो क़यामत दे दिहाड़े फिर उन्हें आके हाय की बन गया मैं अर्ज करना जी कई बेली एक कहते हो सुने कहना मरांगे तो वेखी जाएगे मरते जाना ही किन्ने बह रहना सियाने आंदे ने करिए तामी डरिए ना करिए तामी डरिए ऐ मेरी मिल्लत दे नौजवान अज अलमी आए है साड़ी ते कैफियत वे सानू तो वे के कुरान पढ़ना भी नहीं आता किन्ने नौजवान ऐसे ने जिन्होंने कुरान तक नहीं आता मेरे कादे असी मुसलमान सिर्फ ना दे मुसलमान इकबाल ने फरमाया से यूं तो सैयद भी हो मिर्जा भी हो अफगान भी हो सभी कुछ हो बताओ मुसलमान भी हो जुबान से कह भी दिया ला इला तो क्या हासिल दिलो निगाह मुसलमान नहीं तो कुछ भी नहीं वो पहला वक्त कितना खूबसूरत वक्त सी कि मामा ने भी तहज्जुद टाइम उठना तहज्जुद पढ़नी अजे भी है किते किते नजर आ जाता है ते कम भी करना ते मुस्तफा दी जात दरूद सलाम भी पढ़ना औलाद ने भी टाइम हो जाना उठाना चल पुत्र तिया उठ नमाज पढ़ उन्हें पढ़नी कितना खूबसूरत माहौल लगता है यार अज सौंदे सौंदे जनाब मोबाइल बंदा फड़ लवे ना उंज किताब फड़ लवे तो नींदर आना शुरू हो जाती है ते मोबाइल फड़ लवे तो नींदर का पता ही कोई नहीं मामूली जा एक बेली कहने लगा शाह जी मामूली जा बंदा टिकटॉक नू छेड़ लवे ना ते ये 2 घंटे थी पार हो जाते हैं फेसबुक ते पार हो जाते हैं साढ़े फजूल कम्मां च पार हो जाते हैं रात नू 2 बजे 1:30 बजे 1 बजे सोना ते सुबह नू उठना 9-10 बजे तो बेबरकती ते अपनी आपे होनी महसूस तो नहीं जो फरमा के किते गल करो महसूस मैं आना करनी चाहिए ये करनी चाहिए ताकि महसूस हो तो बंदा क्यों भाजी जरूरी यार अगर अज नहीं करांगे तो कदों करांगे अपनी औलाद नूं अगों मां प्यो भी डरते ने औलाद को अथरा जाएगा मतलब पै ही ना जाए अगों औलादा भी तो सीधियां हो जांदियां ना अब्बा तू पढ़ ली ना तू अपनी कबर च पैना मैं अपनी कबर च पैना मैं आपे हिसाब देंदा रहांगा चल अब्बा बेचारा भी चुप कर जाता माई बेचारी भी चुप कर जाती पर इन्ना माँ बाप अगे कदी उच्चा ना बोलिया करो नहीं तो रांदे जाओगे हर शय खत्म कर दोगे लेकिन उच्चा बोलना दे वक्री गल हो तो जनाब हाथ चुक लेंदे हाँ हाँ हकीकत बात है साडा चूंकि शोभा है ना एक मसनद मनसब लोग आते ने कई आके बूढ़े माँ बाप रोंदे पाए गए ने शाह जी औलाद पुछदी नहीं करों कर देते औलाद ते सहारा हुंदा है मां बाप दा जे सहारा ना रहे तो फिर की मां बाप नूं औलाद दी दौलत नाल एडी खास गर्ज नहीं हुंदी दौलत नहीं चाहिदी हुंदी मां बाप नूं औलाद दा प्यार चाहिदा हुंदा है अपने मां बाप दी कदर करो और जेड़े कम साडे करन वाले नूं करिए इस तो पहले कि असी अल्लाह दी बारगाह दे अंदर पहुंचीए कोशिश करिए फिर 5 वक्त की नमाज पढ़न दी कहो इंशाअल्लाह आज भी कई बेली चुप ने डरते ने कि तो कबूल ही ना हो जाए 5 वक्त की नमाज पढ़ांगे ऊंचा बोलो इंशाअल्लाह कुरान पाक जे आंदा ते पढ़ांगे जे याद नहीं तो याद
یاد کران گے چکن دی لوڑ کوئی نہیں جی میری انی عمر ہو گئی تو مینوں لوکی کی آکھن گے اور لوکاں دی چھڑ اے سوچ اللہ کی آکھے گا جدو اے سوچ بن جاوے تے ماحول بابا جی نو کسے پوچھا بابا جی عبادت دا سب تو اعلی وقت کیڑا ہے بڑی توجہ عبادت واسطے سب تو اعلی وقت کیڑا ہے آپ نے فرمایا موت تو ایک دن جڑا پہلا ہے نا موت جس دن آنی ہے اس دن تو پہلا جڑا دن نا او عبادت واسطے بڑا ہی اعلی دن ہے اور ذکر بابا جی موت دا کیڑا پتہ ہے کوئی ٹائم ہے بھی ایس ٹائم آنی موت دا تو پتہ ہی کوئی آپ نے فرمایا یہی تو میں سمجھانا چاہنا ہوں جدو موت دا پتہ ہی نہیں تے ہر ٹائم نو اللہ سمجھ کے عبادت کر دے رہا سبحان اللہ اونچا بول پائے تینوں اللہ سلامت رکھے کیوں امتحان لیندے جدا اور اونچا بولو سبحان اللہ اس واسطے یار آ جاؤ نا اقبال نے فرمایا سی وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساسے زیاں جاتا رہا تے جنہ من لیاں نے اگر انہوں نے ویکھنا جی تو پھر دور نہ جاؤ علامہ حافظ خادم حسین رضوی نو ویکھ لو یہ تے منن والیاں دیاں عظمتاں نے نا یار منن والیاں دیاں شاناں نے آؤ آج کوشش کران گے انہاں لفظاں دے نال وی گل کر دیواں کر لے توبہ یار جانئی مر بندیا پڑھ لے استغفار جانئی مر بندیا اجل تیرا ٹائم کدوں پھر لگنا مٹی تھلے آخر سارے دبنا آ کر لے سوچ وچار جانئی مر بندیا پڑھ لے استغفار جانئی مر بندیا بس تو گلاں میریاں کرن والیاں رہ گئیاں نے گل آخری تے میرے بھائی نے مینوں غوث پاک دی گل دا کہہ دیتا بیڑی والی گل سنا کے بات نو ختم کرنا والا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو فرمایا صحابہ بنی اسرائیل دا بندہ رجل من بنی اسرائیل قتل 97 نفس انہیں 97 قتل کر لے 97 قتل کرن تو بعد ایک اللہ والے کو لگایا جا کے کہنے لگا بابا میں 97 قتل کر لینے حال تجدو لی من توبہ کیا میرے واسطے توبہ ہے کہنے لگا تیرے واسطے کوئی توبہ نہیں انہوں قتل کر دیتا 98 قتل کر کے دوسرے اللہ والے کو لگایا جا کے کہنا بابا کیا میری توبہ ہو سکتی ہے میں 98 قتل کر کے آیا با کہنے لگا تیری کوئی توبہ نہیں انہوں بھی قتل کر دیتا 99 قتل کر لے پھر تیسرے بابے کو گیا کہنے لگا بابا میں 99 قتل کر کے آیا با کیا میری توبہ ہو سکتی ہے وہ کہنے لگا پترا کم چنگا نہیں ہوں کیتا پر میرا رب بڑا ہی مہربان ہے توبہ کرے اللہ معاف کر سکتا ہے کہنے لگا میں 99 قتل کر لے آپ نے فرمایا اللہ معاف کر سکتا ہے کہنے لگا بابا تو میری امید اجاگر کر دیتی ہے میں ایتھوں ہن نہیں جانا میں تیرے کل رہ کے اللہ دی بارگاہ دے اندر توبہ کراں گا بابا کہنے لگا او 99 قتل کرنے والے تینوں میرے نال ایک وعدہ کرنا پینا جی بابا جی دسو کیڑا وعدہ کرنا ہے بابا کہنے لگا میری گل کدے نہ موڑی جی میں آکھاں اوویں کرنا جس کام تو روکا رکیا رہنا کہنے لگا بابا جی جی میں آکھے اوویں کر لواں گا جدوں بابے راں کول رکھ لیا لوکاں نے آ کے بابے نال گلے کیتے بابا زمانے دا بدنام بندہ اپنے کول رکھ لیا انہیں 99 قتل کیتے ہوئے تسی اللہ والے ہو ایویں دے بندے دے کوئی بھروسہ نہیں کیتا جا سکتا بابے نے فرمایا پترو ایویں دی گل نہ کرو
انہیں توبہ کر لئی. وقت گزرتا جا رہی, ایک فوتگی ہو گئی. مرن والے دیاں لوگاں نے برائیاں کی دیاں کہ مرن والا چنگا نہیں, اے فلاں فلاں کم کرنے والا سی. جدوں انہوں دفنا دیتا گیا 99 قتل کرنے والا یودی قبر تے بیٹھ کے روئی جا رہی. بڑے آنسو بہا رہے, لوگاں نے روندیاں ویکھیا, او سمجھ گئے لگدا انہوں اپنے گناہ یاد آ گئے تاں رو رہے. لوگ بڑے متاثر ہوئے. چند دن گزرے ایک اور فوتگی ہو گئی. مرنے والے دیاں لوگاں نے تعریفاں کی دیاں. جدوں انہوں دفنا دیتا گیا او 99 قتل کرنے والا او دی قبر تے بیٹھ کے ہسی جا رہے, بڑی اونچی اونچی ہسی جا رہے. لوگاں نے بڑی حیرانگی دا اظہار کیتا. آ کے بابے نو شکایت لائی, بابا 99 قتل کرنے والے نے کم بڑا عجیب کیتا. کہنے لگے کی ہویا؟ کہنے لگے ایک قبر تے روئی جاندا سی, دوسری قبر تے ہسی جاندا سی. سمجھ نہیں آئی قبرستان تے ہسن والی جگہ نہیں, او تے رون والی جگہ ہے. اینو پوچھو ہسیا کیوں ہے؟ بابا جی نے جدوں انہوں بلایا, بابا کہنے لگا پترا تیری شکایت آ گئی ہے. انہیں کہا بابا جی کی ہویا؟ کہنے لگے تو ہسنا بھی ہے تے رونا بھی ہے, قبرہ تے رونا چاہیے, تو ہسیا کیوں ہے؟ آج تیری سزا ہے, کیا تندور دے اندر اگ بال دے. جدو اگ بال دیتی آیا بابا جی ہن کی حکم ہے؟ بابا کہنے لگا اگ دے اندر جا کے بیٹھ جا. انہیں بابے دی نام موڑی, سیدھا جا کے اگ دے اندر بیٹھ گیا. اگ دا کم ہے سال دینا, لیکن کیفیت کی ہے؟ بابے نو تھوڑی دیر تو بعد یاد آیا انہوں تے اگ دے اندر بیٹھن دا گیا سی. یقین نہ بیٹھ گیا ہوئے گا. بابا جدو جلدی نہ لے آ کے ویکھدا ہے, ویکھدا کہ اگ وچ بیٹھا مسکرائی جاندا ہے. اگ وچ بیٹھ کے اگ دا کام کی ہے؟ اگ دا کام کی ہے ساڑنا, لیکن اگ نے ساڑیا, اگ دے اندر بیٹھیا مسکرائی جا رہے ہیں. بابا بڑا حیران ہویا, نے آکھے یہ تو بڑا نیک ہو گیا کہ انہوں اگ نے ساڑیا ہی نہیں. ہاتھ پڑھ کے باہر کڈیا. بابا کہنے لگا آج تو بعد میں تیری خدمت کرنی. اور نے کہا ایک گل تے دس ہسیا کیوں سے تے رویا کیوں سے؟ اگلی گل انہیں بابا جی جیڑی قبر تے بیٹھ کے میں رویا سا نا, وہ مرن والے دیاں لوگاں نے برائیاں بیان کیتیاں سن. تو میں جدو قبر تے بیٹھا تے اللہ پاک دا غضب میں نازل ہوندا ویکھیا تے میں تاں رویا. تو دنیا تو دوسرا جان والا لوگاں نے اودیاں تعریفاں کیتیاں سن, تے میں اودی قبر تے بیٹھا تے اللہ دیاں رحمتاں وسدیاں ویکھیاں نے. تے میں سوچیا جے اللہ اے تے کرم فرما سکدا پھر میرے تے بھی تے کرم ہو ہی سکدا ہے نا. میں تاں ہسیا واں. تسی اندازہ لا لو, بنی اسرائیل دا 99 قتل کرنے والا جدو توبہ کرے تے اللہ انہوں معاف کر دیندا ہے. تے اللہ اپنے محبوب دی امت نال تے بڑا ہی پیار کردا. جدو حضور دا امتی توبہ کرے گا اللہ کیوں نہ معاف کرے گا. لیکن امتی دی بھائی توجہ ہی کونے آندا. آ ویکھاں ہوئی بڑی عمر پئی ہے, موت عمراں ویکھ کے نہیں نہ آندی. وہ تے ایک وقت مقرر ہے جدوں نے آنا انہاں آ ہی جانا ہے, ادوں نے آ ہی جانا ہے. اس تو قبل کہ موت آ جاوے اسی خود مالک دی دہلیز تے آ جائیے. کوشش کریے پھر کہو انشاءاللہ. اعمال دی طرف توجہ کران گے, اپنے عقیدے دی طرف توجہ کران گے, اپنے قرآن دی طرف توجہ کران گے. اور یہ بھی گل یاد رکھا جے, قرآن حدیث نماز روزے یہ سارا کچھ تد فائدہ دیں گے جدو ساڈا عقیدہ ٹھیک ہوئے گا. ساڈا اسی اپنے عقیدے وال بڑی کم توجہ دینے ہیں جی. سارے کلمہ پڑھ دینے, سارے قرآن پڑھ دینے. ہوں تسی مینوں دسو قرآن ہدایت دینے واسطے آیا کہ معاذ اللہ گمراہ کرنے واسطے آیا ہے؟ بولو نا, اب بولو. ہدایت دینے واسطے آیا, گمراہ کرنے واسطے تو نہیں آیا. لیکن اللہ فرماتا یدل بہ کثیر و یہدی بہ کثیر. کوئی پڑھ کے گمراہ ہو جاندے نے, کوئی پڑھ کے ہدایت پا جاندے نے. مطلب یہ ہویا کہ پڑھنے چ فرق ہے. نہیں تو قرآن تے ہدایت دینے واسطے آیا. قرآن پڑھنے والا کدی گمراہ ہوندا ہی نہ. جڑا پڑھ کے گمراہ پہ ہوندا کیوں؟ وہ گند عقیدہ لے کے, غلط عقیدہ لے کے, حسد تے بغض دی اینک لا کے جڑا پڑھدا ہے نا وہ گمراہ ہی ہوندا ہے. جڑا پیار دی اینک لا کے پڑھے ہوندا اندر صاف ہو جاندا ہے. اس واسطے ہر قرآن پڑھنے والا سچا
اسی بھولے پالے لوگ ہاں اے جی دیکھو تو قرآن ہی پڑھتے ہیں نا دیکھو جی اللہ کرتے ہیں دین کی باتیں کرتے ہیں اچھا جی لبادہ دین دا ہوڑیا تینوں کی پتہ اندر کڈا وڈا یہ بغدہ لئی پھر دے چھری بھی نہیں چھرا بھی نہیں تو بغدہ لے کے پھر دے نے اس واسطے قرآن دی لوری دے اندر مست نہ ہویا ہے جی انہاں دے اندر نو ویکھو اندر کی خباست لئی پھر دے نے اور جڑا قرآن پڑھے اور مصطفیٰ دا پیار رکھ کے پڑھے سونا عقیدہ رکھ کے پڑھے قرآن پڑھدا جاوے گا سرور آندا جائے گا اس واسطے اپنے عقیدے دے اوپر بالکل پارا دینا ہے اپنے عقیدے نو کسی دے حوالے کرنا اسی بھولی پالی قوم اسی ٹکر دے پجاری کسی جدو بن جانے نا پھر آنے اے نہیں ویندے ایندے وال جانا کہ نہیں جانا آنے بات ٹھیک ہے لنگر وال پکیا ایندہ عقیدہ جڑا بھی روٹی کھائیے رج گئے آساں اپنی قبر چ پینے نے اپنی قبر چ پینے ہر شاید ٹکری تے نہیں نہ ہوندی کم دا کم اپنا لگاؤ بھی او دے نہ رکھے جدا عقیدہ سونا ہے میاں صاحب نے فرمایا بے شرمی دے مرغے نالو ساگ سروں دا چنگا ساگ کھا لے تو دال کھا لے غیران دے ککڑاں وال ویکھ کے اپنا جی نہ للچا اللہ توفیق دے بھی گھر کھا لے سانو کی لوڑ کسی غیر کول جان دی جب بڑا ہی دل کہتا کسی عاشق کول بیٹھ کے کھا لئیے وہ کھان دے اندر بھی اجر ہے کھوان دے اندر بھی اجر ہے سمجھے ہو کوشش کریے نا پھر آج میرا پیغام یہ ہے اینڈ تے میں اپنی گل ہی اندر ختم کر رہا ہوں بابا بلے شاہ سرکار رحمت اللہ تعالی آپ نے فرمایا راتی جاگے شیخ صدا میں رات نو جاگن کتے تے تھی اتے ایک برکی دا قدر پچھان پامے مالک ہو ون ستے تے تھی اتے در مالک دا مول نہ چھڑ دے پامے ماری سو جتے تے تھی اتے اٹھ بلیا چل یار منا لے نہیں تے بازی لے گئے کتے تے تھی اتے اور جنہ اپنے مالک وال توجہ کر لئی پھر اونا دی کیفیت دے وے اگر کوئی پیار دے نال عرض کر دے وے پھر اونا دی گل بن جان دی ہے پیار دے نال اگر کوئی عرض اے کر دے وے بیڑی تار مرشد آوے 12 سال دی اڑی توے غوث دلارا توے رب دا پیارا تیری یارویں پکاتا ڈٹھا عالم سارا چورو کتب بڑھاوے تیری شان ہے بڑی کون پیر تیرا مائی جدی تو تنیے دہائی اولو کون تار سکتا ہے جڑی رب نے ڈوبائی اونے کسے نو نہیں دیتی اپنے حکم دی چھڑی وجہ مار تو بلایا میں بغداد وچوں آیا تیرے گوجرا رب میرے کم ذمہ لایا چھتی تس دے نمائی کیڑی مشکل ہے یڑی کدیے بیڑی تار مرشد آوے 12 پھر آپ جوش وچ آئے نعرے 3-4 لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری آپ جوش وچ آئے نعرے 3-4 لائے رب نے اپنے کرم تھی دریا پھر چا بگائے لیو ویکھ لے نمائی
جڑی کرن جاڑی اللہ کریم سانو صحیح معنی دے اندر اتباع دی توفیق عطا فرمائے حضور صلی اللہ علیہ وسلم دا صحیح معنی دے اندر خدمتگار بنن دی توفیق عطا فرمائے منتظمین محفل حاجی رحمت صاحب اور محمد صدام اور دیگر برادران انہاں دا انتظام قبول فرمائے اور تواڈی ہمت نو سلام نہ کراں تے میرے کو رہا نہیں جاندا تساں بڑی مدد مظاہرہ کر کے رات دے اس ٹائم یہ وقت ویسے ہو جے دنیا داراں دے بازار بند ہو جاندے نے اللہ دی رحمت دا بازار کھلیا ہوندا ہے اللہ سانو اپنی اصلاح دی توفیق عطا فرمائے اپنے عقیدے دی اصلاح دی توفیق عطا فرمائے جن بھی قدم چل کے آئے ہو اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب